Hey there. Subscribe to my channel. And also press this bell icon. اهلا وسهلا مرحبا. سبحان اللہ با آواز بلند جتو سفر اسی دوبارہ تو شروع کر کوئی حیاتی دا معیار ہونا چاہیدا نال پیار ہونا چاہیدا اللہ دے حبیب نال پیار ہونا چاہیدا اللہ دے حبیب نال پیار ہونا چاہیدا سب کچھ سونے تو نثار ہونا چاہیدا سب کچھ سونے تو نثار ہونا چاہیدا اللہ دے حبیب نال پیار ہونا چاہیدا حضرت صدیق دے اے دل دی تمنا سی کہ یار نال یار تمدار ہونا چاہیدا یار نال یار تمدار ہونا چاہیدا اللہ دے حبیب نال